اگر آپ نے میرے ساتھ مل کر پڑھا تو انشاءاللہ بہت مزہ آئے گا. مل کر پڑھ لیجئے. او ڈھونڈتے دوائیاں میرے یار رہن دے, آقا دے بیمارانوں بیمار رہن دے. مل کر پڑھ لیجئے. او ڈھونڈتے دوائیاں میرے یار رہن دے, بولو ڈھونڈتے دوائیاں میرے یار رہن دے, آقا دے بیمارانوں بیمار رہن دے. اور چھٹی نہ درود دے سلام پڑھنا, چھٹی نہ درود دے سلام پڑھنا, بس اوکھے ویلے لئیو ہاتھ یار رہن دے, بس اوکھے ویلے لئی ہاتھ یار رہن دے, آقا دے بیماراں نو بیماری رہن دے. اور پشتے رسول تے حسین ویکھ کے, پشتے رسول تے حسین ویکھ کے, اور رب کی اینو تو سوار رہن دے, بولو رب کی اینو تو سوار رہن دے, آقا دے بیمارانوں بیمار رہن دے. اور بہت ہی خوبصورت شعر کہ سونیا وزار تانو میں کی کرنا, کہ سونیا وزار تانو میں کی کرنا, بس نوکراں چ ساڈا وی شمار رہن دے, بس نوکراں چ ساڈا, جو میرے ساتھ نوکروں میں شمار ہونا چاہتے ہیں مل کر پڑھ لیجئے. بس نوکراں چ ساڈا وی شمار رہن دے, بس نوکراں چ ساڈا وی جی نوکراں چ ساڈا وی شمار رہن دے, آقا دے بیمارانوں بیمار رہن دے. اور تیرے کو تیرے کولو تقدیر منگدا, بس آقا کول مینوں دن چار رہن دے, بس سونے کول مینوں دن چار رہن دے, بس مدنی کول مینوں دن چار رہن دے, آقا دے بیمارانوں بیمار رہن دے. اور ناسی اور نشیاں دا خمار منگدا, ناسی اور نشیاں دا خمار منگدا, بس نات دائی چڑیا خمار رہن دے, بس نات دائی چڑیا خمار رہن دے, آقا دے بیمارانوں بیمار رہن دے. بآواز بلند دروشی پڑھی.